کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان دا دعویٰ کرنے والو اللہ کو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے، اور اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہو۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رانج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسے۔ صاحب اور ساتھیو، تسا فضیلت الشیخ حضرت مولانا سفیان ثوری صاحب دے کولوں بڑا پیارا خطاب سنے ہیں۔ میں قرآن پاک دی ایت مقدسہ پڑھی کہ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ کو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے۔ دنیا کائنات دے اندر توجہ میرے وال جنیاں عبادات نے نا، انہا عبادات دا لبے لباب ہے تقوی۔ جس عبادت دے اندر تقوی نہیں، وہ عبادت اللہ دے ہاں قابل قبول نہیں۔ قرآن نے کہا یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، اے دنیا دے لوگوں عبادت کرو اس رب دی جن نے تھانوں پیدا کیتا ہے، اور تھوڑے تو پہلے لوگ بھی اس اللہ دی عبادت کر دے رہے نے تاکہ تسی متقی بن جاؤ۔ یعنی عبادت دی مکھ، عبادات دا نچوڑ، عبادات دا محور اور مرکز ہے تقوی۔ اے جڑے روزے رکھ رہے ہیں انہاں دا لبے لباب بھی تقوی ہے۔ یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ۔ اسی حج عمرے واسطے جانے ہاں، اللہ تھانو سارے انو مکے مدینے لے جائے۔ وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى، زادے راہ لے کے جاؤ، دنیا دا سب تو بہترین زادے راہ تھوڑے دلان دا تقوی ہے۔
कुर्बानी कर रहे हैं, बड़ा कीमती जानवर किया है, पूरा साल पाले है, बड़ा सोहना वच्छा है या बकरा है, कोई भी उतो आवाज़ आती है लई यनाल अल्लाह लुहूमुहा वला दिमाउहा वला की यनालुहु तकवा। मैनू तेरी कुर्बानी का गोश्त नहीं चाहिए, ना खून चाहिए, तेरे दिल का तकवा चाहिए। इंताफू हुआ अकरबुल तकवा, माफ करना, दरगुजर करना, सिला रहमी करना, खानदान नू जोड़ के रखना, किसी नू टुटन नहीं देना, ये ज्यादा करीब है तकवे। व लिबास तकवा ज़ालिका खैर, तकवे का लिबास पालो बेहतर है। ईदलू हुआ अकरबुल तकवा, अदल करना, इंसाफ करना ज्यादा करीब है तकवे। और फिर अल्लाह ने एक मुकाम पे बड़ी कमाल की गल की थी, फरमाया या अय्युहन्नास इन्ना खलकनाकुम मिन ज़करिन व उनसा वजअलनाकुम शुऊबन व कबाइला लिताअरफू इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम। ऐ दुनिया दे लोगो, अपने रब दे कोलों डर जाओ। थानू अल्लाह पाक ने एक मर्द ते औरत दे विचों पैदा कीता है, अगे थोड़े कबीले बना दिते, अगे थोड़ियां बरादरियां बना दितियां। कादे वास्ते? किबर करन वास्ते नहीं। मैं जट फलाना कमी है, और छड़ छाड़े दी गल की करना है, ये बड़ी नीच कौम दा नाना। अपनियां बरादरियां ते किबर ना करया कर, अपने खानदाना ते किबर ना करया कर, अपने माल ते किबर ना करया कर। अल्लाह फरमाते ने, नबी अलैहिस्सलाम ने कहा है अल किबरो रिदाई, अल्लाह डायरैक्ट कहते ने किबर मेरी चादर है, जेड़ा मेरी चादर नू छीनेगा मैं उन्होंने दुनिया च भी जलील कर देंगा। बल्कि मैं हदीस पढ़ना सपिया, क़यामत दे दिन कुछ लोग कबरां चों उठणगे, उन्हां दे कद कीड़ियां वांगू हो जाणगे, 50,000 साल लोग इन्हां नूं पैरां दे थल्ले मसलणगे। सहाबी कहण लगे महबूब जी ये कौन लोग ने? फरमाया मेरी उम्मत दे किबर करन वाले लोग ने। इस वास्ते अल्लाह कहते ने मैनू तेरी बरादरी ना पिया। मेरे हाँ अल्लाह ने मेरे हाँ इज्जत वाला कौन है? वो नहीं जिदी जमीन चंगी है, जिदे कोल गड्डी चंगी है, जिदे कोल मकान चंगा है, या जिदे कोल पैसा बहुत है। मेरे हाँ इज्जत वाला कौन है? इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम। मेरे हाँ इज्जत वाला ओ है जिदे दिल च मेरा डर है, जिदे दिल च मेरा खौफ है। वाली मन खाफ मकाम रब्बे ही जन्नतान। अल्लाह कहते ने जेड़ा मेरे कोलों डर गया मैं उन्होंने जन्नत च 2 बाग देंगा। वो बाग किडे किडे वड्डे ने। एक बाग की टहनी की मुसाफत जिहड़ी है 500 साल तक घोड़ा दौड़ता रहे। वो जेड़ा मैं अपने कोलों डरन वालियां नूं बाग देना है ओदी एक टहनी की मुसाफत नूं पूरिया नहीं कर सकता। वाली मन खाफा मकाम रब्बे ही जन्नतान। एक सहाबी कहन लगे अबू दरदा व इन जना व इन सारा का या रसूल अल्लाह, अल्लाह दे रसूल किसी ने जना कीता है, चोरी की है, वह भी रब कोलों डर गया, ओदे वास्ते भी 2 जनता ने। आका फरमाते ने अबू दरदा तेरा नाक खा कलूद हो जाए। हाँ वह भी डर गया है, ओदे वास्ते भी 2 जनता ने। फिर सहाबी आंदा अल्लाह दे रसूल किसी ने जना कीता, चोरी की है, वह भी रब कोलों डर गया है। हाँ ओदे वास्ते भी 2 जनता ने। तीसरी दफा फिर आका फरमाते ने वाली मन खाफा मकाम रब्बे ही जन्नतान। फिर वही सहाबी उठदा है कहंदा अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं कह रहा जिन्हें जना कीता, चोरी की है। फरमाया मेरे सहाबी तेरी नाक खा कलूद हो जाए। मैं नहीं कह रहा, रब दा कुरान कह रहा है। जेड़ा बंदा डर गया मेरे को, डर के उन्हें पक्की तोबा कर ली है उस गुनाह तो, फिर अगों तो गुनाह नहीं करता, सच्चे दिल ना तोबा कर लेंदा है। उतो आवाज आउंदी है
تو سچے دل نہ توبہ کریں گا تے میں کی دیاں گا یا ایوہ الذین آمنو توبو الاللہ توبتا نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتی الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعى بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل شیء قدیر۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، توبہ کرنی ہے توبۃ نصوحا، سچے دل نہ توبہ، کنے دل نہ سچے دل نہ توبہ، صاف دل لے کے آنا ہے۔ جدو صاف دل لے کے آؤ گے میں تھوڑے گناہ معاف کر دیاں گا تے تھوڑے نام جنت الاٹ کر دیاں گا۔ تے جنت بھی کیویں دی ہے جدے اندر نہراں چل رہی ہیں۔ اللہ نہراں کا دیا نے فرمایا مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من اصل مصفا، دودھ دیاں نہراں، شراب دیاں نہراں، شہد دیاں نہراں، پانی دیاں نہراں تے ہر پاسے لہراں بہراں۔ اس واسطے کنانو ملنیاں نے جڑے اینا راتاں دے وچ اپنے گناہاں دیاں معافیاں منگن گے، پتہ ہے ہی پھر اے دن دوبارہ آنے نے کہ نہیں؟ بولو جڑے پچھلے سال سنو اس سال کوئی نہیں ہے نے تے پتہ نہیں اگو ساڑی زندگی دے اندر دوبارہ رمضان آنا ہے کہ نہیں، یہ تے اللہ نو پتہ ہے۔ آئیے ذرا غور کیجئے انہاں دناں نو غنیمت جانو نا۔ اللہ پاک دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے تائب من الذنب کم لا ذنب لہو، توبہ کرن والا اس طرح جویں انہیں زندگی کدی گناہ کیتا ہی کوئی نہیں، لیکن وہ توبہ ہے جڑی رب کولوں ڈر کے اللہ دے سامنے رو کے انہاں دناں نو ضائع نہ کر بے۔ فرمایا تینوں دسیا نہیں کسے کملیا اوئے نہیں ساریاں راتاں سون دیاں، اور تینوں دسیا نہیں کسے کملیا اوئے نہیں ساریاں راتاں سون دیاں، ساری عمر تو پاپ کمانا ہے کچھ راتاں نے پاپاں نو تون دیاں، ساری عمر تو پاپ کمانا ہے کچھ راتاں نے پاپاں نو تون دیاں، ایویں ہس ہس عمر گزار لئی کچھ راتاں نے رب اگے رون دیاں، رحمت دا سمندر وگدائے کر ہمتاں خود نو ڈبون دیاں۔ کملیا تینوں دسیا نہیں کسے کملیا اوئے نہیں ساریاں راتاں سون دیاں، تے گل سن لو دل سو گیا وانگ مردیاں دے کچھ راتاں نے اس نو جگان دیاں، نبیاں تے شہیداں دیاں صفا بنسن سوچ سوچاں تو وچ کھلون دیاں، وچ جنت دے وی جنت بھول جانی، وچ جنت دے وی جنت بھول جانی، جدو نبی نال ملاقاتاں ہون گیاں۔ اللہ جنت جدو نبی نہ ملاقات ہوئے گی جنت بھولے گی کہ نہیں؟ بولو بھی یار،
और जन्नत दे विच भी जन्नत भुल जानी जदों नबी नाल मुलाकातां होणगियां। कैसा मंजर जन्नत विच होवेगा जदों हूरां भी नगमे गाउणगियां। इस वास्ते इन्हां अखियां दा उदों मुल पैना जदों ए रब दा दीदार कराउणगियां। अल्लाह दा दीदार करना है इंशाअल्लाह। बोलो हो जे असा नहीं करना तो किन्ने करना है? दीदार होना है रब दा। अल्लाहु अकबर। नबी पाक ने नहीं फरमाया रोज़ेदार नूं दो खुशियां हुंदियां ने। एक शाम वेले जदों रोज़ा खोलदा है बड़ी खुशी इनू हुंदी है, अल्लाह तेरा शुक्र है मेरा रोज़ा जिन्ने बगया है, बड़ी खुशी इनू महसूस होंदी। दूजी खुशी जदों क़यामत दा दिन होएगा अल्लाह आउणगे अपने नूर दे पर्दे चुकणगे, जनती अपने रब नूं इवें वेखणगे जिवें 14वीं रात दा चन्न वेखीदा है। दो खुशियां रोज़ेदारां हुंदियां नसीब ने। ये गल्लां दसियां सानू मदीने दे तबीब ने। एक खुशी शाम वेले रोज़ा जदों खोलदा माहे रमज़ान आया रहमतां थी झूलदा। दूजी खुशी होवे जदों जन्नतां नूं जावना, मुलाकात रब दी दीदार जदों पावना। जन्नतां नूं जावे बंदा खुशी खुशी झूलदा माहे रमज़ान आया रहमतां थी झूलदा। इस वास्ते मेरे भाई जिंदगी थोड़ी जे, ये थोड़ी जिंदगी जेड़ी है अल्लाह कोलों डर के गुजार लईए। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने ए तीन बंदे ऐसे ने। किन्ने बंदे? तवज्जो। पहला बंदा वो है जिहड़ा गुनाहां नूं सामने रखदा है, सारे गुनाह सामने ने। ए फलाने वक्त ते गुनाह होया है, ए फलाने ते होया है, मैं पहलू ऐ करदा रहा, किते बैठा नुक्कर दे विच, किते अलहदा ही बैठा ते आंदा अल्लाह इन्हां गुनाहां दा तैनू पता है या मैनू पता है? ते रब फिर पर्दे पांदा कि नहीं? और पिंड था है ना, अगर के बंदे को गुनाह ऐसा हो जाए तो अपनी बरादरी तो 2 महीने हुण पिंड छड्ड के टुर जा, जदों ये तो कोई मिट्टी मुट्ठी पै जाएगी फिर आ जाई। आंदे हो कि नहीं? वो बोलो जैसे एक गुनाह आंदे ने कीता ने तो आंदे ने पिंड छड्ड दे, महल्ला छड्ड दे, बस्ती छड्ड दे, इलाका ही छड्ड दे। ते रब आंदा मैं तेरे रोज़ दे पता नहीं किन्ने को वेना, मैं तेनों कदी नहीं आख्या मसीत छड्ड दे। कदी रब ने क्या भी मसीतों निकल जा। हुण सारी जिंदगी पाप कर करके हुण मसीते आ गए। एक गुनाह तेरा लोकी वेखण ते देवण देस नकाला। लखां गुनाह तेरे अल्लाह वेखे ते पर्दे पावन वाला। उन्हें बड़े कजन कजे जे एक दूसरे का पता हो तो बंदा एक दूसरे सामने बह भी ना, बोलते नहीं। उन्हें कजन कजे ने। नबी मूसा की अदालत लगी है, किताबुल कबायर इमाम ज़ाहबी रहिमहुल्लाह दी है। बीबी आ गई आंदी है मूसा जी तुसी अल्लाह नाल गल्लां करदे हो ते अज गल मेरी भी करे। अज मेरे को 2 गुनाह हो गए ने, एक मैं ज़िना कीता है, दूजा बदकारी तो बाद बच्चा पैदा होया है ते मैं उहदा गला दबा के उन्होंने मार दिता है। रब नूं पुछया जे मैं ज़ानिया भी हाँ, मैं कातला भी हाँ, मेरा अल्लाह मैनू माफ़ करेगा कि नहीं? हुण एक बीबी इन्ना डरी है, कंबी जाती है। नबी मूसा ने बीबी एडे वड्डे गुनाह करके तू अजे भी रब कोलों तोबा दी तलबगार है, माफ़ी दी तलबगार है, जल्दी निकल जा मेरे कमरे चों किते उत्तों पत्थरां दा मींह नाजल ना हो जाए। बीबी नूं नबी मूसा ने धक्के मार के कमरे चों कढ़ दिता है, दरवाज़ा बंद कर लिया है। जदों ये बीबी बाहर निकलती है आसमान वाल अपना मुँह उठाती है, आंदी अरशां वालिया मैनू एक गल ते दस दे, तेरी रहमत वड्डी है कि मेरे गुनाह वड्डे ने?
جے تیریاں رحمتاں چھوٹیاں نے میرے گناہ وڈے نے تے میں تینوں آندھی نہیں کہ تم انہوں معاف کر دے. اگر تیری رحمت دا سمندر بے کنار ہے تے پھر اللہ تو وڈیاں رحمتاں والا ہے, تم انہوں معاف کیوں نہیں کردا؟ موسیٰ دا دروازہ تے بند ہو سکدا ہے پر تیرا دروازہ تے بند نہیں نہ ہو سکدا. اللہ اکبر. نبی موسیٰ تے وحی آئی, فرمایا موسیٰ اس بی بی نو کیوں کڈے آئی؟ اللہ اے زانیہ تے قاتل ہے. فرمایا موسیٰ میری عدالت دے اندر زانی تے قاتل اتنا بڑا گناہگار نہیں جنہ بڑا بے نماز گناہگار ہے. زانی دی معافی ہے جے او چٹی گرائے آلے ہو, زانی تے قاتل دی معافی ہے. او زمانے دی بدکارہ اور اسی صحیح بخاری ہے, رات بھی بدکاری کر کے جا رہی ہے, یہ دا جسم پلیت ہے, یہ دے کپڑے پلیت نے, یہ جا رہی ہے اگے ویندی ہے کنویں دے کنارے تے کتا پیاسا مردہ پیا, کتے دا بچہ ہے وہ مٹی چڑھ دین قریب مر جائے گا. انہیں اپنا دوپٹہ چادر اپنی جوتے نو بن دیئے, انہوں اس طرح خود اندر لمکا دین دیئے, پانی کٹ کے اس کتے نو پیان دیئے. اتو آواز ہوں دیئے کتا پلیت ہے, بی بی تیرے کپڑے پلیت نے, تو آپ بھی نپاک ہے لیکن منو تیرے تے ترس آ گیا ہے, تو کتے تے رحم کھادا ہے, منو تیرے تے رحم آ گیا ہے. میں تیری زندگی دیاں بدکاریاں نو نیکیاں چے بدل کے تیرے نام جنت الاٹ کر دی تھی ہے. رب بڑا غفور الرحیم ہے. کدی اللہ نو مناتے صحیح, کدی رب دے سامنے آن کے روتے صحیح. ایتھے تھوڑا روئیں گا مل بہتا پہ جے گا, اوتھے بہتا روئیں گا مل نہیں پائے گا. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ فرماتے نے جہنمی قیامت نو اینا رون گے, اینا دے آنسوان دے اندر کشتیاں بھی چلا دیتیاں جانتے ہو بھی چل پہن گیاں, لیکن ادوں دا رونا کم نہیں آئے گا. ایتھے رول ہے ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے, تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر. اے ویکھ لے اگر اے بدکارہ عورت ایک کتے نو پانی پہ آئے تے رب دیاں بدکاریاں نیکیاں بنا دین. اگر تو اپنی غریب پین دے نال بھلا کریں گا, غریب پین نو سینے نہ لائیں گا, کدی انہوں پوچھیں گا پہنا تیرے بچیاں نے روٹی کھا دیئے کہ نہیں, غریب بھائی دا جا کے تو او دینا صلہ رحمی کریں گا, انہوں پوچھیں گا پرا تیرے بچیاں نے کپڑے لئے نے کہ نہیں. اللہ اللہ کہ اپنے بڑھے ماں باپ نو پوچھیں گا تیرا باپ جیڑا ہے تیرے کو دعائی واسطے پیسے مانگ دا ہے, ظالمہ کو تو گلاں کرنا ہے, ماں نو روحانا ہے, باپ نو روحانا ہے. یاد رکھنا اگر زمین دی دھرتی تے تیرا بڑھا پیو رو پیا تے اللہ دا عرش ہل جائے گا. اس بابے دی ناراضگی چ اللہ دی ناراضگی ہے, اس بابے دی رضا چ اللہ دی رضا ہے. بابے دی نافرمانی دے اندر عرش والے رب دی فرمانی ہے. صحیح ترغیب و ترہیب اٹھائیے. اللہ دے نے تو تہجد گزاریں, نمازاں پڑھنا ہے, روزے رکھنا ہے, حج عمرے کرنا ہے, صدقے دینا ہے, زکاتاں دینا ہے. اگر زمین تے تیرا بڑھا پیو تیرے تے راضی نہیں, منو تیری عبادت دی لوڑ ہی کوئی نہیں. ہون تے کرانے کارے بڑے بڑے جوان آندے نے ابا تو ساڑھے واسے کی کیتا ہے بھائی, آندے نے کہ نہیں, وہ بولو دے صحیح کی ہویا جی. میں ہون کی کہا اسٹیج تے بیٹھا میں کی کیتا ہے, شرم نہیں آندی. اور تو تے اس نبی دا کلمہ پڑھے ہے جڑا ممبر تے چڑھ کے جمعہ پڑھا رہا ہے, تو کھجور دا تنا نال ہی سی جدن آپ ٹیک لا کے جمعہ پڑھا دے سن. جدو آپ ممبر تے کھڑے ہوئے تنے چ تھوڑی جی جدائی پہ گئی تو تنے نے زاروں قطار رونا شروع کر دیتا, تے پیغمبر نے جمعہ ہی چھڑ دیتا ہے تنے دیاں چیخاں سن کے. جمعہ پڑھان دے تھلے اتر کے نا تنے نو اپنے سینے نہ لایا, فرمایا اگر انہوں چوپ نہ کراندہ انہیں قیامت تک رون دے ہی رہنا سی. تو تے اس نبی دا کلمہ پڑھیا جنہیں سکے تنے نو نہیں رون دیتا. ظالمہ تیری ماں تے باپ ساری ساری رات رون دے رہے, تو انہوں نے جا کے کمرے کدی پوچھے, تیری پہن تیرے دروازے تے آن کے روئے کدی انہوں پوچھے, صرف نماز ہی سارا کچھ. دھیان نہ میری بات سنیے, جیڑا بندہ اپنے غریب پہن تے غریب بھائی تے خرچ کردا ہے نا,
رب وہ جسم دے نیڑے میجر بیماری نہیں آن دیندا تے جیڑا اپنے رشتہ داراں تے خرچ نہیں نہ کردا بہن بھائیاں تے غریباں تے خرچ نہیں کردا پھر وہ پیسے یا ہسپتالاں چ لگدے نے تے یا کچہریاں چ لگدے نے یہ گل میری دھیان نال سن لو تے جیڑا بڈھے باپ تے ماں دا ادب کردا ہے احترام کردا ہے دنیا دی ہر چیز انہاں دے قدماں وچ ڈھیر کر دے اللہ نے انہاں دعا دی خدمت تو کر پھر جیڑی دعا کرے گا میں عرش بری تے قبول کراں گا تینوں میں مستجاب الدعوات بنا دیاں تو یاد رکھ جے بابیاں دی تو تابعہ داری نہ کیتی ماں باپ دی پھر تیرے واسطے 70 ولی بھی دعا کرن میں انہاں دی بھی قبول نہیں کرنی کیونکہ زمین دی دھرتی تے مشرک تے بھی جنت حرام ہے تے جڑا والدین دا گستاخ ہے تے بھی جنت حرام ہے مشرک دا بھی کوئی عمل قبول نہیں تے والدین دے گستاخ دا بھی کوئی عمل قبول نہیں ذرا غور کرو اللہ نے کیویں بخشیا ہے ایک بندے دا 100 بندے دا قاتل ہے جا رہا توبہ کر دستیر کتے ڈر آیا مولوی کو گیا 99 بندے قتل کیتے سن کوئی صوفی سی دے کو گیا ہائے منو رب معاف کرے گا وہ صوفی سی انہیں کہا نا 99 بندے قتل کر کے جب بھی معافی دا طلب کر رہے تینوں انہیں کہا چلو سینچری تے پوری کرو انہیں بھی نگاہ چھڑیا انہیں کہا 100 پورا کرو پھر کوئی سمجھدار بندہ سی سفیان ثوری صاحب ورگا ہاں بھی اللہ معاف کرے گا کیوں نہیں وہ دی رحمت بڑی وسیع او فلانی بستی ہے اتھے ٹر جا وہ نیکاں دی بستی ہے اتھے توبہ کرے گا تو توبہ تیری بھی پکی رہے گی کہ ادھر نو ٹر پہ ہے رستے جو موت آ جاندی ہے پیغام آ گیا ہے یہ دنیا تو فوت ہو گیا ہے آسمان تو جنت تے جہنم دے فرشتے دوویں آ جاندے نے جنتی آندے نے اساں کھڑنا ہے جہنمی آندے نے اساں کھڑنا ہے اللہ آندے نے ٹھہر جو زمین ماپ لو جدروں تھوڑی ہو لے جے آجے حدیث دے الفاظ نے جدر جان دے ہے ادھر زمین بہتی سی عرشاں تو آواز آئی نہیں زمین سنگڑ جا زمین سنگڑ جا زمین سنگڑ جاندی ہے جدر جاندہ ہے ادھروں تھوڑی نکلی اللہ فرماندے نے اور میرے جنت دے فرشتے ہو میرے بندے نو چک لو تے میری جنت چ داخل کر دے ہو کدی اس رب نو منا تے سہی تیری تے ماں بھی مشکل من دی ہے رب سوکھا من جاندہ ہے اللہ دے نے میری رحمت دا 100 درجہ ہی میں ایک درجہ دنیا دے اندر تقسیم کر دیتا ہے آ تیری ماں تیرنا پیار کر دیئے اس ایک رحمت دے درجے دی وجہ تو کر دیئے پائی پائی نا اسی آپچ محبت کرنے تے رحمت دے ایک درجے دی وجہ تو کرنے فرمایا لوگو جس ماں نو میں ایک درجہ دیتا ہے بچہ پیشاب کر دیندہ ہے تے بچے نو چوک کے گلی جگہ تو سکی جگہ تے پا دین دیئے پھر پیشاب کردہ ہے پھر چوکے اپنے سینے تے لٹا لیں دیئے ہن گلی جگہ تے ماں آپ لمے پئی ہے تے سینے تے لٹا کے اتوں تھپک دیئے تے نالاں دیئے کدی تے سیانہ ہو ہی جائے گا تے جدو سیانہ ہونا ہے پھر ماں نو گالاں کڑنا ہے پیو نو آنا تو میرے واسطے کی کیتا ہے پھر ماں تے باپ نو گالاں کڑنا ہے اس ماں نو سمجھ دے کچھ نہیں جنہیں تینوں گلی جگہ تے سون نہیں دیتا وہ تو آواز ہوں دیئے او گناہگارو سیاکارو خطاکارو منو تھوڑے نا اینا پیارے جس ماں نو میں ایک درجہ رحمت دا دیتا ہے وہ تینوں گلی جگہ تے سلانا پسند نہیں کر دی تے 99 درجے رحمت دے میرے کول نہیں اور میرے اب بندیاں میں تینوں جہنم چ جلانا کیویں پسند کرانگا جو جائیے نا نشہرے تو اتھے اس طرح کر کے بینر لگے نے سیل سیل باٹا سیل سیل چ جتیاں سستیاں لب دیاں نے بولو اس طرح ہی ہے نا سیل چ برتن کپڑے سستے بھی سیل لگی بھی اتھے چلنے ہیں اتھو ہر چیز سستی لبے گی تے اللہ فرماندے نے رمضانی آجا میں بھی سیلہ لائیاں نے اللہ کہا دیاں فرمایا میں رحمت دیاں سیلہ لائیاں نے
قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اللہ نے آ جاؤ میری رحمت دا دریا وگدا، او دریا وی بے بہا وگدا، آؤ میرے بوئے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ، تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو، میں معاف کراں میں معاف کراں، میں پاپیاں دے دل صاف کراں، میں تھوڑی ہر ایک معاف خطا کراں، میں جنت دے ٹکٹ عطا کراں، میری ذات دے سہارے منگ دے رہو، میرے کولو ایویں نہ سنگ دے رہو، تو ہور کسے در تے جاویں نہ، کسے ہور اگے چولی پھیلاویں نہ، رب آندے نہیں میں عطا نہ کراں، رحمان نہیں اور تمہیں میرے کولو نہ منگے انسان نہیں۔ کدے کولو منگنا ہے؟ بولو کسے منگتے کولو نہیں منگنا، جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے، او دے کولو منگو جڑا دیندہ تھک دائی نہیں، او دے کو منگ کے ویکھتے صحیح نا، تو منگدہ منگدہ تھک جائے گا لیکن وہ تینوں عطا کردہ نہیں تھکے گا، بولو تھکے گا کدی انہوں کیا کرنا، ساڑی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا، نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی ہور سہارا یا مولا، تو کیا کرزو ساڑھے باندی کوئی حد نہیں، تیری رحمت تو پرود نہیں، ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا۔ اللہ جنہیں آئے نہیں تو آس کسے دی توڑی نا، تو در تو خالی موڑی نا، تینوں خالی ہاتھ پر تاؤندے نو آؤں دیئے آپ حیا مولا۔ کدی یہ لائد کی جب بے گناہوانو یاد کر کے اینا کو آنسو کٹ دے، آقا فرما دے نے آنسو نکلے اے رخسار نو ٹیچ ہو کے زمین تے ڈگ پہ تے تینوں اس آنسو دی قدر دا نہیں پتا، جیڑا تو دے کولو ڈر کے کڈے ہے نا، تیرے ہاتھ ایک آنسو ہے نا، اللہ نے تو میرے کو ڈر کے آنسو تیری رخسار نہ ٹچ ہو کے زمین تے ڈگ گئے، میں آج تو بعد تیرے تے جہنم دی آگ نو حرام کر چھڑے۔ تے دوجا بندہ کیڑا ہے جیڑا بڑی کوشش کر کے رویا تو دا آنسو اینا کو نکلیا، آقا فرماندے نے جو میں مکھی دا سیر ہے، مکھی دا سیر ویکھیا جی اینا کو قطرہ نکلیا تے اینا لگا پلکاں دے نالی، پلکاں گلیاں ہوئی ہیں تھوڑی ہیں جی۔ اللہ دے نے جیڑی جہنم دی آگ سمندراں دریاواں ندی نالے نہران دے پانی پایا او دا ایک انگیارہ نہ بجھے، تے جیڑا میرے کولوں ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڑے آئی، میں انہیں کو قطرے نہ تیرتے جہنم دی آگ نو ٹھنڈا کر دینا ہوں۔ اے راتاں رب نو منان دیاں نے۔ تیسرا بندہ کیڑا ہے جنوں رون آؤندا ہی نہیں، بول دے نہیں، دل سخت ہو گئے نے، رون آؤندا ہی نہیں، بڑی کوشش کی تھی رون دی لیکن آیا ہی نہیں، ہن تو آواز آؤندی ہے چل رون نہیں آؤندا، رون والا منہ ہی بنا لے۔ اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا اللہ
من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ اللہ آندے نے میں تیرا رون والا منہ ہی ویکھ کے تیری زندگی دے سارے گناہاں نوں نیکیاں بنا دیواں گا۔ انہوں کدی یار کہہ تے صحیح تو دے نا گلا کیوں نہیں کردا؟ کدی کہے گے رونا ہے، کدی کہے گے رونا ہے۔ اللہ آندے نے دنیا کے نہ رو، مخلوق کے نہ رو، خالق کے رو۔ یہ تھے مخلوق کے روئیں گا تے ہولا پہ جائے گا، خالق اگے روئیں گا تے تینوں مقام ملے گا، پارا ہوئے گا۔ تیرا در چھڑ کے کتے جاواں میں، اور بیبیوں تے بیبیوں رب نو کیا کرو، تیرا در چھڑ کے کتے جاواں میں، کنو دل دا حال سناواں میں۔ اپنے دکھڑے رب نہ پھولیا کر، تیرا در چھڑ کے کتے جاواں میں، کنو دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینوں وکھا دے توں، دل قدسیاں دے تڑپا دے توں، سائیں وحدت ناد وجا دے توں۔ تے گل سن والی تیرے در تے آئے روڑ روڑ کے، تیریاں منتاں پہ کرنے ہم موڑ موڑ کے۔ تیرے در تے آئے روڑ روڑ کے، اللہ تیرے بندے بندیاں آئے، اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے، تیریاں منتاں پہ کرنے ہم موڑ موڑ کے، سر سٹ کے ہتھانوں جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے توں۔ تے گل بڑی با کمال جے، تیرے در جے در کوئی ہور نہیں ہے، کوئی بولو، تیرے در جے در کوئی ہور نہیں، ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں۔ اللہ تیرے در جے در کوئی ہور نہیں، ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں، ساڑے پاپاں دی گھٹری پھول نہیں، ایک نظر حیا دی پا دے توں۔ تے گل بڑی با کمال ہے، اللہ تیرے جیا کوئی غفار نہیں، پاپی میرے جیا وچ سنسار نہیں، پر تیرے جیا وی تے کوئی بخشن ہار نہیں، جا بخش دیتا فرما دے تو۔ اللہ جا بخش دیتا فرما دے تو، ربا آن ڈگے در تیرے تے، رکھ آسان فضل گنیرے تے، ہن سختی نہ کری میرے تے، میر رحمت والا پا دے تو۔ اس واسطے ڈر جاؤ اللہ دے کولوں، جدو ڈر کے تیری آنکھ چو آنسو نکلن گے، اللہ فرماندے نے منو تیرے آنسوان دی لاج میں بڑی رکھنا، تھوڑا روئیں گا قیامت دا دن ہوئے گا، علیحدگی جب بہ کے روئیں گا تے تینوں میں اپنے عرش دا سایہ نصیب کر دیاں گا۔ قرآن کی اندہ ہے وَيُنَجِّ اللَّهُ الَّذِينَ اتَّقَوْا بِمَفَازَتِهِمْ لَا يَمَسُّهُمُ السُّوءُ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔
قیامت دے دن نجات پان گے متقی میرے کولوں ڈرن والے. یہ ڈرن والے پل صراط تے پہنچن گے. اللہ فرماندے نے او پل صراط ذرا غور کرو. آقا فرماندے نے جڑا تلوار دی دھار نالوں بریک ہے سوئی دے نکے نالوں بھی تنگ ہے اس پل صراط تو لنگنا ہے. او دے تے کنڈیاں لگیاں ہون گیاں بندیاں نو کھچ کھچ کے سٹن گیاں جہنم دے اندر. تھلے جہنم ہے کئی بندے اکھ چمکن دی طرح ننگ جان گے, کئی اٹھ دے ڈگ دے ننگن گے, کئی گھوڑیاں وانگو دوڑ کے ننگن گے. تے جدوں متقی جان گے پل صراط دے اُتے تھلیوں آواز آئے گی او متقیا چھیتی ننگ جا تیرے نور نے آج میری آگ نو ٹھنڈیاں کر دیتا ہے. اللہ میرے بھائی بڑی کامیابی ہے. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. جیڑا بندہ رب کولوں ڈر جاندا ہے اللہ انہوں دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چو ایویں کٹ دینے جویں مکھن چو آسانی نہ وال کھچ لئی دے. تے اللہ رزق اتھوں دے دینے جتوں وہم و گمان بھی نہیں کردا لیکن او دا بھروسہ اللہ آندے نے میرے تے ہونا چاہیے دے میں رب کافی ہاں. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا. جڑا رب کولوں ڈر جاندا ہے اللہ او دے دنیا دے سارے کام ہی آسان کر دیندے نے. وَمَن يَتَّقِ اللَّهَ یکفر عنہ سیئاتہ ویوزم لہو اجرا. جڑا رب کولوں ڈر جاندا ہے اللہ او دے گناہ معاف کر دیندا ہے تے اللہ انہوں دنیا تے آخرت دے اندر مقام عطا کر دیندا ہے. اور ڈردا کیوں نہیں اللہ کولوں ڈر جا. حکیم لقمان ایک دن بیٹھے نے اپنے بیٹے نو آندے نا پترا گناہ کر ضرور کر پر گناہ اونا کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سیل ہے. تھانوں بھی اجازت ہے تو ہی بھی کرو پر اونا کو کریا جے جہنم دی اگ نو سہن دی سکت ہے جے نا پھر گناہ کریا جے. بولو تے جے اسمانے دنیا دے سورج دی دھوپ نہیں ہی برداشت کر سکتے جہنم دی اگ کیویں برداشت کران. تے جے جہنم دی اگ برداشت کرن دی سکت نہیں ہو تو گناہ کرنا کیوں ہے. دوجی بات کہی بیٹے گناہ کر ضرور کر. گناہ پتر اوتھے کری جتھے تیرا رب تینوں ویکھدا نہ ہوئے. گل دی سمجھ آؤں ڈائی جے پھر گناہ اتھے کرنا ہے جتھے رب ویندا نہیں. کوئی جگہ ایسی ہے جتھے رب ویندا نہیں. اللہ دا دیکھنا بھی لا محدود تے سننا بھی لا محدود. اللہ نے کالی شاہ چٹان ہوئے نا بڑی وڈی پہاڑ ہوئے وہ دی تھلے تیچ کالی کیڑی چل دی ہوئے تے کالی شاہ رات ہوئے میں عرش مولا تو چلن والی کیڑی نو وینا بھی ہے تے وہ قدمہ دا کھڑاک بھی سننا. تے تیسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ زمین دے اس ٹکرے تے جا کے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے. ہے کوئی ایسی زمین دا ٹکرا جڑا رب نے بنایا نہیں. ہے کوئی ایسی جگہ جتھے رب ویندا نہیں. ہے تھوڑے وچ کوئی ایسا جسم جڑا جہنم دی اگ نو برداشت کرنا پھر گناہ کرنے کیوں. بولی تین گلاں ہی پلے بن کے لائیو نا تسی تو میرا ذہن آندا ہے اج دے درس دا سبق ہی کافی. گناہ ہوندے نے ہو جاندے نے کوئی بڑی گل نہیں لیکن انہاں دا حل کی ہے کہ رب کولوں معافی منگو. موت دا کوئی